یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ لجپال نبی میرے درداں دی دوا دینا، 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 جدوں وقت نزا آوے دامن دی ہوا دینا، میں نعت تیری پڑھنا، میں ذکر تیرا کرنا، میں نعت تیری پڑھنا، میں ذکر تیرا کرنا، اس ذکر دی برکت نال میری قبر وسع دینا، اس ذکر دی برکت نال میری قبر وسع دینا، دل روندا ہے جاندے نے جدوں لوکی مدینے نوں، دل روندا ہے میرا دل روندا ہے، میرا دل روندا ہے، میرا دل روندا ہے، میرا دل روندا ہے، میرا دل روندا ہے جاندے نے جدوں لوکی مدینے نوں، ہن سانوں وی آقا، ہن سانوں وی آقا دربار بھلان گئے، لجپال نبی میرے درداں دی دوا دینا، آسید تمنا روے آ کے مدینے وچ، آسید تمنا روے آ کے مدینے وچ، بھاویں طیبہ دے کتیاں دے، بھاویں طیبہ دے کتیاں دے پیراں وچ بٹھا دینا، لجپال نبی میرے درداں دی دوا دینا، جدوں وقت نزا